گائز، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے امید کرساں سارے ٹھیک ہوسو۔ تے اج دا آپاں ولاگ شروع کرنے آں۔ اگے میں ولاگ بنائینا ہاں، مطلب ہکے ویری سارا بنا چھڑینا۔ اج دا میں سارا جیہڑا جیہڑا کم کرنا، او تہانوں اج میں وکھاونا۔ فل میری ایہہ ولاگ ویکھے کرو۔ ایہہ اتنی محنت کریندی ہے، تساں ویہدے ہی نہیں، نہ لائک کردے ہو۔ تے میں اج ولاگ بنان لگا سارا دن دا، جو جو میں کم کرنا۔ تے تساں فل ولاگ ویکھنا، پنڈ دا ولاگ ہوندا تے پیاریاں پیاریاں شئیاں ہوندیاں نا، ویکھ لیو۔ میں صبح صبح اٹھ تے آ گیاں بہنی تے۔ میں صبح صبح اٹھیاں تے اٹھی تے نماز پڑھی ہے، نماز پڑھ تے صبح دی تے ہن تقریباً میں آ گیاں بہنی تے، تے ٹائم ہی ہویا کھلا 5، 5:15 the time ہے۔ تے موسم بڑا اج پیارا بنیا کھلا۔ اج جمعے دا دن ہے تے اج آپاں ولاگ شروع کردے پئے آں۔ تے صبح صبح میں بہنی تے آ گیاں، ہن میرے اگے پٹھے میں وڈھینا صبح صبح، تے ہن میرے پٹھے وڈھے پئے۔ میں تہانوں وکھا دینا۔ اے آ میرے پٹھے آ وڈھے پئے سارے، وے چیک کر لیو۔ تے اے میں چاونے، چا تے کتر تے، تے پھر میں منجی لان چلیا جاونا، مطلب اے لاون وگ جاونا۔ آ پٹھے وڈھے پین، چیک کر لیو۔ تے ہن میں چا تے وگ جاونا، کترا کرنا، کترا کر تے گھت تے ڈھوراں نوں تے منجی تے وگ جاونا۔ یار، جیویں کہیں آکھیا کہ مترا تیرے کول دو آپشن ہن، دو صرف، بھائی یا نینداں پوریاں کر لا یا سپنے۔ اساں اپنے سپنے پورے کرن واسطے اساں اتنی محنت یار کرنے آں، تساں پھر وی ساڈی سپورٹ نہیں کردے۔ ویکھ لیو یار۔ تے اس توں بعد منجی اچ چلا جاونا، منجی ایڈی مشکل لگدی ہے نا، دھپ اچ، دھپ اچ تلوں گرم پانی، اتوں دھپ، بڑی اوکھی مشکل لینے آں۔ اج تہانوں او وی وکھا دینے آں یار، کیویں تساں ساڈی ہیلپ کرو، مدد کرو، ساڈا فل ولاگ واچ کیتا کرو۔ تے میں آ ہن چلیاں پٹھے وگاون، وگا تے، تے مڑ تہانوں وکھانا۔ میں مشین تے آ گیا پٹھے لے تے، پٹھے لے تے آ میرے پٹھے آئے پئے۔ تے ہن ہاں میں کتروں، کتر تے، تے مڑ اگا جیہڑا کم کیتا تہانوں وکھا دے۔ کترا ہو گیا، کترا کر لیا، ہن آ چیک کر لیو، کترا پیا سارا۔ آ ویکھ لیو۔ تے ہن میں گھتوں تے پھر چلیا۔ کترا گھت دتا، ہن چیک کر لیو۔ ہیٹھ آ میرے ڈھور ہن بس۔ کترا اندر رکھیا کیونکہ پچھلے ٹائم گھتنا ہوندا تے مڑ اساں تاں ہوندے کے نہیں سے، چاچو ہوری ہوندے نے تے او گھت دیندے۔ انہاں نوں آ دسیا ہویا ہے، آ پیا ہیٹھ، آ ویکھ لیو۔ اوکے۔ ایتھے ماجھ نوں چھڈ گیاں بھائی چر لا۔ تے ماجھ تاں ہے گا نا کٹی ہے نکی جئی، تے ہن میں چھڈ گیاں تے ہن چری کھڑی، تے ہن اینوں بنھوں آں۔ آ ویکھ لیو۔ او چر لیا ای۔ آ جا، تینوں بنھاں۔ آ ویکھ لیو، ان کو سمجھاؤ یار، اے روڑی چردی، الاڑ جیہڑا پرانا ہوندا، تے ان میں اگاں چھکینا تے اے آندی نہیں، آ ہن ٹری اے کترے دے لا تے، تے ایدا آؤ کلا آ تے بنھوں۔ بنھ دتا تے آ کترا کھاون لگ گئی، ویکھ لیو۔ تے ہن میں چلیاں، سورج دیکھ لیو۔ پیارا پیارا نکلدا پیا، سوہنا سوہنا۔ تے میرے نال اج موسم بڑا پیارا بنیا کھڑا۔ میں بہنی توں گھر چلیا، دیکھ لیو۔ تے آ ساری منجی لگی پئی، تقریباً ادھا مربع ہے۔ تے ہن میں گھر چلیا، آ ساڈے گواڈ آلی بہنی ہے مگروں میرے، چیک کر لیو۔ ویکھ لیو منجی دا بیجا ہائی۔ اتھوں آ او پنیری جے نواں تے او پٹ تے تے منجی لائی آئی تے آ سورج نکلیا کھلا تے پنیری پٹ تے لویندی ہے تے لا تے بڑی مشکل ہے، میں تہانوں اج وکھا دیساں۔ ویکھ لیو، پنڈ دے نظارے چیک کر لیو۔ صبح صبح آ پرندہ اڈیا جاندا ای، چیک کر لیو۔ اے میں راہ چ اپنے اتنا پادھ کو نہیں، اے تھوڑا جیہا رہ گیا پادھ۔ آ میرا گھر آیا کھلا، آ اودے واڈا جے۔ تے میں ہن گھر چلیا، میرا ادھا پندھ مک گیا۔ تے اس توں بعد روٹی کھاساں، روٹی کھا تے مڑ اگاں جیہڑا کم کیتا میں تہانوں وکھا دیساں۔ تے میرے یار فل سپورٹ کرو۔ تریکھا تریکھا ٹرنا ہوندا کیونکہ ابو ہوری اگوں کھپدن، بھائی توں ویڈیو بنیندا رہنا، بس انہاں نوں وکھائی رکھیا کر، تیری سپورٹ ہی نہیں کردے۔ اتنے بزی کردے نا بھائی، لیٹ ہو جاندی ہے، دھپ چڑھ جاندی ہے، منجی لاونی ہوندی۔ تے تساں یار میری سپورٹ ہی نہیں کردے۔ ہن میں جا رہی ہاں تریکھا تریکھا، چیک کر لئی۔ راہ چ بابا گھوڑی والا آ گیا، چیک کر۔ السلام علیکم۔ اتنا کو نہیں واڈا رہ گیا۔ او آ گیا میرا گھر، ویکھ لئی۔ تے ہاں، ہتھ پیر دھوساں تے دھو تے مڑ اپنی روٹی کھاساں، اپنی کھا تے مڑ ابو ہور دی لے تے وگ جاساں مگروں تے نال منجی لوائیساں۔ او چیک کر لیا لود۔ ہاں، روڑیاں پیندی ودی اے لود۔ اے وڈیندا نے لٹ جی ہے۔ تے آ میں پنڈ اپنا ہے، چیک کر لئی۔ آ میرا پنڈ۔ اپنا ہے تے ہن امی روٹی پکائیندی پئی تے مڑ کھا تے وگ جاونا۔ امی آندے آکھیا میں سامان چا دے اندروں۔ تے آ میں چیندا پیاں، آ گھی ہے ساڈا۔ چیک کر لئی۔ تے آ آٹا ہے، آٹا ہن لے تے میں چلیاں روٹیاں پکاؤن۔ آ ویکھ لیو۔ اگ بال دتی ہے تے ہن بلدی پئی ہے تے ہن میں چلیاں اچار لین روٹی کھاون واسطے۔ گھر آیا تے امی آندے آکھیا اچار لے آ دکان توں۔ میں اچار لین جاندا پیاں۔ راتی فریج بھاجی رکھی، او بھاجی خراب ہو گئی، چلی نہیں، بیڑی بڈھاں دی، پتہ نہیں کیا رولا بنیا سی۔ آ دکان توں آ گیا اچار لین، ویکھ لو۔ آ 50 پاپے دے نے۔ اچار لے تے چلیاں، ویکھ لیو گھر۔ ہن روٹی کھاساں جا تے ایہدے نال۔ اچار لے تے میں آ گیا، ویکھ لیو۔ آ گھر اپڑا ہے تے ہن روٹی کھانے آں۔ آ روٹی پکدی پئی ہے۔ ٹھیکری تے۔ آ چوری بندی پئی ابو واسطے، تے اے لے تے میں وگ جاواں۔ ویکھ لئی۔ منجی لاواں، ویکھ لیو، چیک کر لیو۔ آ منجی لا تے ہن ویہلے ہو گئے اساں، پا لایا آ، ویکھ لیو۔ آ ہن اساں لاون جاندے پئے آں موٹر تے، تے آ موٹر چلی پئی۔ آ موٹر۔ منجی لا تے اساں ویہلے ہو گئے آں بالکل۔ نہا دھو تے ہن جمعے تے جاونا۔ چس ہے نا، چس۔ بس۔ ہن سکوٹر کھلار چھڈن تے آ میں جا رہی اندر۔ آ ماشاءاللہ درس چیک کر۔ جمعہ پڑھ تے اساں ہر جمعے نوں قبرستان آ جاندے آں۔ آ ہن قبرستان وچ آئے ودے آں، ویکھ لیو۔ تے ہن دربار تے جاندا پیا، تاں دربار وکھا دینے۔ شب تے اس تے اساں ہر جمعے آنے آں، چیک کر۔ آ سارے قبر۔ قبراں ہی قبراں۔ کدے جاندے پئے اساں؟ بیجا پٹن۔ ہاں، چوکھا پٹن۔ کہ 2-3 اچھا، موٹی شوٹی۔ چلو، بیجا پٹساں ہے تے مڑ تہانوں وکھساں ہے کیویں پٹیندا۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہیں؟ ٹھیک ہے۔ بیجے چپڑ آیا، بیجا چیک کر لئی۔ چنگا صحیح پٹی رہی آ تے شام تائیں پٹنا بیجا۔ آ ساڈا بندہ لیبر دا ہے تے سانگ توں بغیر نہ بیجا پٹیندا تے نہ ہی منجی لیندا۔ چارہ ہر ویلے ایہدی جیب وچ ہوندا، جس ویلے مکدا ہے بہہ جاندا۔ ویکھ لیا اپنی مستی وچ بیجا ایہدے سٹ رہی ہے۔ لگ ہویا آ۔ سدھو موسے والے دا ہی شوقین۔ فین ہے، فین۔